السلام علیکم ناظرین، اساں ایک پروگرام کیتیاں نے حالات حاضرہ دے اوپر ہوشیار دے نام والے پروگرام ہو سی جن دے وچ اساں اپنے پروگرام دے وچ اپنے مسائل دے تے گال کرے سوں، تعلیم دے مسئلے کیرے کرن، صحت دے مسئلے کرن، ساڈے ٹرانسپورٹ دے مسئلے کرن، ساڈے تعلیم دے مسئلے تھی کہ ساڈے سکول دے مسئلے تھی کہ ساڈے پانی دے مسئلے تھی کہ ساڈی زراعت دے مسائل تھی کہ ایئں جڑا ہے ساڈے ترقی دی راہ دے وچ جڑے رکاوٹ دے مسئلے او کیرے ہن، ساڈی سیاست کیری نوعیت دی تو دی تھیندی ہے۔ ان دے علاوہ جڑا ہے بالیں دی تعلیم دے تے گال کرے سوں، تے کسانیں دی گال کرے سوں، تے تاجریں دی گال کرے سوں، مزدوریں دی گال کرے سوں، زندگی دے ہر طبقے دے لوگیں دی تقریباً اساں ہی پروگرام دے وچ گال کرے سوں تاکہ ساڈے جڑے مسئلے ہیں اساں انہاں کو سامنے گھیننا ہوں تاکہ انہاں کو حل کرن دی کوشش کیتی ونجے، اور ان دے کیرے مسائل ہیں جڑے اساں اپنی آواز بڑھا تے اپنی طاقت بڑھا کے آواز دی طاقت اساں لوگوں تک پہنچے سوں۔ امید کریں ہیں کہ این پروگرام دے نال ساڈے بنیادی جتنی مسائل ہیں وہ حل تھی وے۔